السلام علیکم. آج تھوان ایک عجیب قسم دا شکار ویکھنا. اے ویکھو تیاری کر رہے ہیں شکار دے, کھڈا مار رہے ہیں. اے ویکھ سو تسی شکار, اگے تسی بٹیرے دے ویندے ہو تے اج تسی عجیب شکار. اے ویکھو پیٹر اے, اے پائپ لایا ہے 5 لیٹر کم از کم ڈیزل ضائع ہوئے 2-3 ہزار روپے. اے ویکھو پائپ لگا اگے, اے کتنا لمبا پائپ ہے, اے جا رہا ویکھو, اے ویکھو اے او جا رہا. 2 کلے دا پائپ ہے کم از کم, 2 کلے سمجھو. بندے کھڑے ہیں سامنے, شکار دیکھ مت سپیشل. یہ دن دے شکار ہویا ہے. اے پانی لایا ٹوئچ, اس ٹوئے وچ سیو ہے. او سیو سیو باہر نکسی بڑی بڑی اذان کر دی ہے پٹے چٹے فصل. اے اے نکل آئی ہے. اے طریقہ تو ویکھو تجربہ ویکھو انہاں جٹاں دا. اے گاؤں دے لوگ ہن سارے. اے ویکھو اے اے سیو نوں پکڑ سن. بڑا مشکل کام ہے سیو نوں پکڑنا, تے دے کنڈے بڑے خطرناک ہوندے. اے ویکھو اے اے دے منہ تے اس گڈ مار لئیے بالکل رسی نال مود منہ بن لے. اے ویکھو واہ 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 کیا کمال دے شکار ہے, مزہ آیا نے. ویکھو ویڈیو چنگی لگے تے لائک بھی کرایا تے سبسکرائب بھی کرایا شیئر بھی کرایا. اے ویکھو انہیں ویکھو چاہ لئیے. اے اے کی کردا ہے, بندے ڈراندا ہے. اے تیری ویکھ نے کتنا انہاں دا شوق ہے. اے بڑے کنڈے دے خطرناک ہیں. ویکھو ہاتھ لایا تے کنڈے درد ہو رہا ہے بندے. اے تھلو ہی بن لینا, اے چھوڑ دیتی ہے. او کتے نے تو لا دیتا نے. اے بھگدی پئی ہے, وے دے پیو شکار بس آندا پیا. آج تو نجیب شکار ہو رہا ہے, سہ یہ سہ آدھے. اے بن چھوڑے نہیں.